فرمائلو ان ابنی هذا سید زما دا بچے دا حسن دا ستاسو سردار دے لعل اللہ ان یصلح به بین فئتین عظیمتین من المسلمین شاید اللہ دا دا پا وجہ باندے امت کے دا دو غٹو ڈلو دا مسلمانانو اتفاق و اتحاد راول اپی راگو دا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ زمانہ کے چکلا ار طرف تا امن و امان شو دا اسلام ترقی شروع شوا اور معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بوڑا شو سپنگیرے شو بعض صحابہ کرام و سردا فکر شو قدام معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وفات شو بل امیر مقرر کی گی اغبا پا دے سیاست باندے مکمل یا پوئی یا نا دانا چے دا پٹ کافر دا اسلام پا لباس کے ملبوس یہودی ایجنٹان دے دا اسلام سر نورا غداری ہوند باغا صحابو کے یوم مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ سنور صحابو راغلاو امیر معاویت مشورہ ورکلا چا امیر معاویہ دا امت دا اختلافات و دا جگڑونا اساتا او دیتا پخپل جون یو امیر مقرر کا اغا بستا ولی احدی ستا پا جون بستا نائب یا استا دا وفات دا رستبا دا مسلمانانو خلیفی معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ورطوے دا کار نشم کو دا پیغمبر نہ دے کرے ابو بکر نہ دے کرے عمر نہ دے کرے عثمان علی نہ دے کرے زسنگو صحابہ و ملگرو احل الحل والعقد شورا خلق ورطوے چھ دے کے خیر دے دا سے کول پکار خسوک مقرر کم ورطوے استازوی یزید چھ تا سر دل تستا پا تربیت کے لوئی شوے او دا دی حکومت دا چلولو دا طریقون خبردار دے دے مقرر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ یزید خپل ولی احد کا دلتے ہو مسئلہ دا فاضل او دا مفضول دا حکمران کم پکار دے نو دا علماء دو رائے دی یو رائے دادا چھ سوک دیر فضیلت والائی دا چا فضیلت چھ زیادے اغاو کمران پکار دے عبادت کے تقوی کے پزو